کیمیا پیدا کن از مشتگیلے بوسا زن بر آستان کاملے. علامہ فرماندے نے یہ چاند ہے مٹی نو ہاتھ لاوے سونا بنے ون کسے کامل دی چوک چوم. حضرت سلیمان علیہ السلام دی پاک ذات فرمایا تخت لیا سا جی لیا سا کتنی دیر اس کہ سونے دیر علی گل کیڑی تساں اکھ بند کر کے کھولی نہ اسی تخت موجود اسی. سلیمان پاک فرمایا لے مر تخت آنکھ میری بند ہے اسا کہ کھولو تخت آیا پہ. کیویں آیا ہوں اے جڑے عالم آسانو سبق دین دین قبل ان یرتد الیک طرفک دا مانا انہا اولیاء اللہ کیتا ہے بھئی تساں اپنی نظر میرے تے رکھیا ہے تو میں تخت لے. گل بڑی اچھی آئی پر پچا گئے ہو میں ان کے کر میرا 7 گھنٹے دا سفر ہی ویکھ لو اپنا سبحان اللہ. جے دی آواز اچھی ہو دے رزق وچ برکت عمر صحت ایمان پکا نمازی بن جاوے گھر دا ماحول پاکیزہ موبائل پاک جوانی پاک لقمہ حلال دا